اج تیری زندگی دا علم کوئی نہیں، تیری زندگی دا پتہ کوئی نہیں، پتہ نہیں کدوں آوازاں رب دیاں آ جان۔ اللہ اکبر، اللہ کائنات لوگو زندگی دے اندر پتہ نہیں انسان کنے کو گناہ کر جیندا ہے، زندگی دے اندر انسان کولوں پتہ نہیں کنیاں کو خطاواں ہو جاندیاں نے، زندگی دے اندر انسان دے کولوں کنے کو معاملات ہو جاندے نے۔ اس واسطے تاک راتاں نو رب دے سامنے کھڑا ہو کے معافی منگنی ہے، تے معافی دے اندروں سب تو پہلے قرآن کثرت نال پڑھنا ہے، قرآن کثرت نال پڑھنا ہے۔ فرمایا انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح۔ اس رات نو فرشتے نازل ہوندے نے، تنزل الملائکہ، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر۔ فرشتے کا دے سے نازل ہوندے نے، فرشتے کا دے واسطے نازل ہوندے نے۔ اس رات کے اندر رب دے ملائکہ دا نزول ہوندا ہے۔ اللہ اکبر، اللہ فرشتے تے روزانہ ہی نازل ہوندے نے، لیکن تاک راتاں دے اندر فرشتیاں دی کثرت نازل ہوندی ہے تے او لے کے کی آندے نے، تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر، من کل امر، رب دے حکم دے نال نازل ہوندے نے۔ تے لے کے کی آندے نے مسلمانوں تواڈے واسطے کی لے کے آندے نے، سلامن ہیا، سلامن ہیا، سلامن ہیا۔ نبی چلے گئے، جبرائیل دا آنا بند ہو گیا، میرے نبی پاک دنیا تو چلے گئے، جبرائیل دا آنا بند ہو گیا۔ اور لیکن مسلمانوں تسی اتنی عظمت والے ہو، تسی اتنی شان والے ہو، تسی اتنے مقام والے ہو، نبی پاک جدو ہویا کردے سن جبرائیل قرآن لے کے آیا کردہ سی، جبرائیل امین میرے نبی دیاں حدیثاں لے کے آیا کردہ سی۔ آج نبی پاک کوئی نہیں، رب تے ملائکہ آندے نے تے مسلماناں نو سلامی دے کے ٹر جاندے نے۔ سلام ہی حتی مطلع الفجر، سلامتی لے کے آندے نے مومنہ واسطے، اہل قرآن واسطے۔